جن جو آوال مخفی کا مائن من میں رکھی خامد سا ہک خیال کرام کاتبین کلن تے چالکن جواب سوال نیکی بدی کا نکری حلیا دل جو واحد سان وسال پان کرے پا مال سونا شاہ رکھل ونی لدھاؤں لا مکان کھے اے وتی آدم تے اپنی ذات چھپائی سد ملائک سجدا پائی عاشق رضا دے عاشق رضا دے رہن دی آدم
ਸੁਣੀ